میں کچھ آپ کو چیز تیری راہ تے پیش کراں کہ علی اصغر موجود ہے، اکبر ورگے نوجوان آئے ہوئے ہیں، خیمے اجاگر ہیں، روشن ہیں۔ اللہ یہ سارا سب کچھ تیری ذات دیتا ہویا ہے، یہ سب کچھ اپنے رستے تے تیرے رستے تے میں پیا قربان کریں دا۔ یا اللہ یہ سب کچھ تو اپنی عظیم دربار اس قبول فرما۔ اس ساری رات امام حسین نے صبر دے وچ شکر دے وچ گزار چھوڑی ہے۔ والا اللہ کیا فرما دے، لئن شکرتم لازیدنکم، جیسا شکر ادا کیتا ہے ایسا وہ بندے کو سب کچھ زیادہ عطا فرما چھوڑے۔ اللہ فرما دے ایسا اس کو نعمتاں بھی زیادہ عطا فرما چھوڑیاں کہ اس دے صبر دا مقام بھی بلند فرما چھوڑا ہے۔ آج کوئی بندے خدا تے بھی ناراض ودن، جیڑے کول پوچھو کیا حال ہے، کشے نہیں، کوئی میرے کول موجود نہیں۔ اے مقام حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہ آپ نے کیسے انداز وچ گزارا ہے یا لیکن حضور علیہ السلام دے پیارے غلام حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کیونکہ فقی صحابہ کرام دے وچوں ہیں، انہاں دی شان ہے کہ حضور علیہ السلام دے غلام اے فرمائندن کہ میں کو سکھوں کو زیادہ دکھ پسند ہیں تے دولت کو میں کو زیادہ قناعت غربت پسند ہے۔ ایک گل جلدی جلدی حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ تک پہنچی کہ ایک نبی دا غلام یہ کھڑا فرمائے کہ سکھوں کو زیادہ دکھ پسند ہیں تے دولت کو زیادہ غربت پسند ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کہ اللہ ابو ذر غفاری تے رحمت کرے گل انہاں دی بھی بجا ہے، لیکن آکھنا ان چاہیے کہ اللہ جیڑی رضا دی وچ راضی ہے اساں او خدا دی رضا تے راضی ہیں۔ آج اساں جے کچھ بھی خدا نے سا کو دیتا ہے اسا ہی نہیں آکھنا کہ اللہ او بندہ امیر ہے تے سا کو بھی دے دے، ہاں نہیں، انج نہیں۔ اللہ دی رضا تے جڑا بندہ راضی تھی گیا ہے، جے خدا دا شکر ادا کیتا ہے، اللہ نے وہ بندے کو سب کچھ عطا فرما چھوڑا ہے۔ سارے منگن دی دیر اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولتؤمنوا بی، او خدا دے دیون دی دیر کونی۔ آج اسا این مقدس محرم الحرام دے دناں دے وچ پے کے منگنا کیا ہے، اللہ ای محرم الحرام دے صدقے اما جی دے درجات بلند فرمائے۔ اس مقام تے تاجدار گولڑا کیا فرماندے ہیں کہ مقدس ایام ایسے ذکر امام حسین ایسا ہے، اللہ نے نواز رسول کو شان ایسی عطا فرمائی ہے کہ خالی در حسین سے جاتا نہیں کوئی، بیٹھے رہو نصیر اسی در کے سامنے۔ اسائیں در دا واسطہ دے کے گھرانے دا واسطہ دے کے اللہ کو مغفرت منگنی ہے اما جی دی، لیکن جنہ لوگاں صبر تے مصیبت تے صبر کیتا ہے، صبر کو اللہ نے آزمایا ہے مصیبت دے کے کہ بندے نہ شکر دیندن یا میں خدا دا راضی رہ کے صبر ادا کرتے ہیں۔ صبر تے جنہ وہ بندہ قائم رہندا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ اس مقام دے اللہ کیا فرماندا ہے کہ جنہ سانو اے فرمائے کہ سارا رب ہی کے والیس گل تے قائم پکے رہن، استقامت پکڑی نے۔ عمل ہو اچھا کہ جے بندے جڑے کام تے استقامت پکڑی ہے، بندہ ساری رات نفلی پڑھتا رہے تے سویرے دی نماز قضا تھی ونجے، اس تو بہتر ہے کہ بندہ عشاء دی نماز پڑھ کے ٹائم نال سم ونجے اور اے خدا دے دو فرض بندہ ٹائم دے نال اپنے وقت تے ادا کرے۔ عمل ہو اچھا جڑے عمل تے استقامت ہے، بندے دا دیہڑے سبیلا لا کے محرم الحرام دے وچ غم حسین منا کے یہی مقدس مہینہ 12 ربیع الاول دے دیہڑے عاشق رسول صدوا کے پورا سال ہوا بے حیائی تو اے کارنامے والو شرابیاں دے نال سنگت والو زنا تے والو سود دے کام، اس تو بہتر ہے کہ تو دادی آڑی اتنا جذبہ نہ نپ، لیکن سارا سال کیونکہ سارا امام حسین ساری پوری زندگی دا امام ہیں، ساریاں امام دا امام حسین دے قدمہ دے قربان ہیں۔ اسا پوری زندگی حضرت امام حسین دے کردار کو اپناونا ہے، پوری زندگی محمد مصطفیٰ دی پیاری سیرت اسا عمل کرنا ہے۔ اس زندگی چند دہاڑاں دی ہے، کدی سردی آسی تے کدی گرمی اور کدی معتدل ماحول، لیکن خدا دی پاک بارگاہ دے بندے ہوئے کامیاب تھے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، کہ جنہ ساری زندگی متقی اور پرہیزگاری دے وچ گزاری ہے۔ میرے حضور علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں کہ جڑا اے والدین اس جہان تو رحلت فرماوے نے، کیونکہ نسبت ہے کہ ایک اما جی دا سایہ انہاں بیٹا دے سر تو اترا ہے، سر تو لتا ہے، جڑا ای جہان تو رحلت فرماوے نے کہ تو ڈھیر نالوں میں ڈھیر چمے کر، اے ایسی شان دیا مالکان کہ تو ڈھیر نالوں میں ڈھیر چمے کر، تو شام و سویر چمے کر۔ وجہ کیا کیوں کہ تیرے حصے دی اتے جنت ہے تو اپنی اماں دے پیر چمے کر، تیرے حصے دی اتے جنت ہے تو اپنی اماں دے پیر چمے کر۔ جیڑا ایک ایسی مومنہ مرد ہے یا عورت ہے، ایک مومن اس جہان تو رحلت فرمائندا ہے۔ مشکات شریف دی بہت طویل حدیث مبارکہ میرے حضور علیہ السلام فرمانے ہیں کہ مرد عورت ہے، مومن ہے، عورت ہے یا مرد ہے، مرد فوتی ہے تو کوئی رشتہ دار دوست غسل دے سن
کفن دے سن، احباب کو اپنے پیارے ہتھاں دے نال دفنے سن، اگر عورت ہو تھی اس دیاں بیٹیاں اس دیاں سہیلیاں اس کو غسل دے سن، کفن دے سن۔ انہوں نے دنیا تے یہ معاملہ حضور دی سنت دے مطابق پیا ادا تھیندا ہے، لیکن اگر اچھے اعمال کرن والا مرد ہائی یا عورت ہائی جنا اس دی روح کو، کیونکہ اس آیت مبارکہ دے مطابق مفسرین کیا فرماتے ہیں، اللہ زینہ تتوفاہم الملائکہ، جناب حضرت اسرائیل علیہ السلام ایک روح قبض کرن نہیں آندے بلکہ پوری جماعت آندی ایک مومن دی روح قبض کرن، جناب مومن دی روح کو جنت دے غلافاں دے وچ لپیٹ کے پہلے آسمان تے ویندن، اے نداواں آندیاں کہ آئے آمن والے آئے اسرائیل علیہ السلام ایک کیڑی روح گھن کے پیا آنے، کیڑی چیز پیا گھن کے آندے کہ آسمان تے پہنچے تے آسمان سارا خوشبوئاں دے نال معطر تھی گیا ہے، پہلے آسمان تو گھن کے 7ویں آسمان تک نداواں یہ کھڑی آندیاں ہیں، اے اللہ دے ملائکہ اے کیڑی چیز گھن کے پائے آندے وے۔ حضرت اسرائیل علیہ السلام آپ دے تمام رفقا ملائکہ کیا فرمانے اے فلان جگہ دے راون والا مرد ہے یا عورت اسی روح پہ گھن کے آندے ہیں جیڑی روح دے نال پورے آسمان خوشبوئاں دے نال معطر تھی گئے، اے روح اے جنا آسمانات اتے اللہ دی پاک بارگاہ دے وچ پہنچ دی ہے، اللہ دے پیارے ملائکہ اس روح کو تے غسل دینے، محدثین مفسرین کیا فرمانے کہ تے آب زمزم دے نال